بسم اللہ الرحمن الرحیم بھائی نوید عباس ریم جم سٹوڈیو دے پروپرائٹر جناب دے حکم تے مرحوم خان شرافت خان بلوچ خان انوار خان بلوچ دوہاں صاحبانہ دی تعزیت دے حوالے نال چند شیر پہلا دوڑا کہ خالی واہ واہ رہ گئی یہ دنیا تے حقدار جو منڈیاں لاد گئے بھائی شبیر ادر خالی واہ واہ رہ گئی یہ دنیا تے حقدار جو منڈیاں لاد گئے انوار تے تیر شرافت جائے لاجدار جو منڈیاں لاد گئے اور گئے اجڑ بغیچے سنگتان دے پارے دار جو منڈیاں لاد گئے سنگیت جیجو لاوارس ہو گئی سردار جو منڈیاں لاد گئے اور بھائی نوید عباس صاحب دے حکم تے سنی موت دی خبر تا نکل گیاں بے وس دردان دیاں ڈکراں پھاٹ تیر غریب دا جگر گیا ہے کٹھا انج تقدیر دے چکراں اور انوار بلوچ دے ونجن دے دکھتوں اکاں بان گئیاں دل وچ اکراں ودے کرسن یاد شرافت نو لوکی کادچ مار کے ٹکراں اور دوڑا میڈا تیر ایمانے میڈا تیر ایمانے نبزاں دا جس دے نو پھڑکن رک ونجنائے بجھ ونجنائے ڈیوہ زندگی دا سر موت دے خوف تو جھک ونجنائے جیڑی قبر اچ رات بار کدائی نہیں ڈھو جس دے امری ڈھوک ونجنائے اللہ پاک جے گن کے سا پائے ہیں جدہ پورے تھے ادھا موک ونجنائے بھائی نوید عباس سانگ پھٹن تا قدر معلوم ہوندے نے توڑا لازمی دل حسڑی سی میرا دعوی جت سجنائی دی گال تھی ساڑا ذکر یقیناً تھی سی کانڈ کرن دی ڈھلے ساؤں رب دی ہر سجن دی روح گھبری سی تھڑ تھال مچ ویسی دھرتی تے جدہ تیر دی میت اٹھی سی اور دوڑا کہ اللہ پاک دی ذات گواہ دیتی وینا دکھ جگر دے دھوندیاں راسن گلہ میں بے کاس مجبور دیاں توڑے ذہن تے بھوندیاں راسن صدے جاد تقدیر تا ڈھل نہیں لگ دی توڑے صبر نو کوندیاں راسن ایک تو نہیں تیرے جیاں کئی شکلاں پچھے تیر نو لوندیاں راسن